محمد المصطفى أحمد المجتبى وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا قال تعالى في مقام آخر كل نفس ذائقة الموت قال النبي صلى الله عليه وسلم إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم أو كما قال عليه الصلاة والسلام سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سفری ہویو اتے سفری ونجنائی تے کر سفر دا تیار سمانے بن ٹکٹاں گڈی مول نہ چڑھی تے گڈی ونجنائی دیس بیگانے ہر ایک شے عاجز ہو سی وگل سمجھی سولا آنے کم تر کر بھی سامان سفر دا تے ون شمسی مسافر خانے اے دنیا تے آکڑ کرنا بھائی اتھو لڑ گئے کئی تو وپاری کئی اپنی آپ بناتے گئے تے کئی کھیت لٹا گئے ساری اتھا سودا دست بدستی دا تے نہ مل سی رقم ادھاری اے گال فقیر دی یاد رکھے متونجے یار وساری بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ محبت نال عقیدت نال درود پاک پڑھو جا کوئی زبان خالی نہ رہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل ابراہیم انک حمید مجید۔ معزز محترم مکرم سامعین، دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، اج دا پروگرام خیرات دا اہتمام اور میرا تواڈا آونا جمع تھیونا محض اللہ دی رضا دی خاطر ہے۔ کچھ دن پہلے جا محمد اجمل صاحب مرحوم مغفور جو دنیا تو رخصت تھن، دعا ہے اللہ انہاں دی قبر تے رحمتیں دا نزول فرماوے، جنت دا اعلی مقام عطا فرماوے، جنت الفردوس نصیب فرماوے، انجے کمے کوتاہیں کو رحیم کریم اللہ رحمت نال معاف فرماوے۔ کوئی نویں گال تا کوئی نہیں، اوہے پرانے گالیاں جنہ گالی کو آپاں وساری ودوں، بھلائی ودوں، جویں ہن سنے وے کہ خدا جانے دنیا کو کیا تھی، واقعی پیٹی گال ہے۔ آئے تحاسے دنیا تے اللہ کو راضی کرن، اللہ دے پیارے پیغمبر میٹھے مدنی صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان تے عمل کرن۔ ہر طرف اندھیرا چھاگے، بندہ رب کو بھی بھلائی بیٹھے تے رب دے حبیب کو بھی بھلائی بیٹھے۔ بازاراں ہوٹل آبادن، مسجداں ویران، بلکہ دکھ دی گال اے ہے جڑا ساڈا ملک جئی کلمے دی بنیاد تے بڑھیا ہا نہ رکھا گیا ہا۔ بزرگ حضرات بیٹھو، اساں وی 40 دے قریب پوجدے پیوں، لیکن گال یہ ہمیشہ سن دیا تے پاکستان دا مطلب کیا؟ کل ہن اسلام آباد دے اندر بہت بڑی جامعہ مسجد جڑے پاکستان بڑھن تو پہلے دی ہے مدنی مسجد، نہ کیڑا سونا ہے، ہاں نسبت کے دی آل ہے مدنی سینا، تے ظالمے نے 2 گھنٹے دے اندر اللہ دے گھر کو نیست و نابود کر چھوڑی، بھن چھوڑے نے 2 گھنٹے دی اندر ملبہ بھی چاہ چھوڑے نے۔ ول دیکھو رب دے گھر تے قبضے دا حال دیکھو، دکھ لگے کہ والا درخت چاہتے اتھائی لا دیتے نے، لیکن انہوں کو پتہ کوئی نہیں کہ الحمدللہ حالی تک بھی سونے نبی دے غلام دنیا تے جیندے تے ودے۔ الحمدللہ کل شام کو والمسجد دی بنیاد رکھی گئی، علماء کٹھے تھی گئے، رب دے حبیب دا نا چاون والے رل گئے، تمام اختلافات کو پس پچھ سٹے جو ہیں یہ ہوتے کوئی کمپرومائز نہیں کہ اللہ دے گھر کو کوئی بندہ ویران کرے
یہ چھوٹے تو چھوٹا ادنا مسلمان نکڑے ایمان والے تو بھی برداشت نہیں تھیندا۔ اللہ رحمت فرماوے توارے میرے ملک دے اتے، اے رب دے قہر کو چیلنج کرن والی گال ہے کہ اللہ دا گھر بجائے بڑاون دے جہاون شروع تھی گن۔ اور میں پڑھی خبر ہے کہ 50 مسجد اسلام آباد دیے، اللہ معاف کرے جرا انہا حکومت دے یعنی اندے وچ ہے کہ نعوذ باللہ سا 50 مسیتاں اسلام آباد دیا سٹڑیاں۔ مسلمانوں کیڑا ٹائم جاگ سو، اے رب دیاں نافرمانیاں کرن دا نتیجہ ہے، سونے محبوب دی سونی سنت کو کنڈ دیون دا نتیجہ ہے۔ ورنہ جنہ لوگیں دی رب دی فرما برداری تے سونے محبوب دی سنت کو سینے نہ اللہ تعالیٰ میں نے تکی جو درا بل قربان ونجا انہاں دے زمانے وچ بکری تے شیر نہر تے بکری ہکے تالاب کو پانی پی دے ہن کہ عمر دا زمانہ آیا کھڑا ہے۔ اس لیے میں تسا اپنے آپ کو سنبھالوں، رب دے حکم کو منوں، سونے محبوب دی سونی سنت تے عمل کروں۔ خدا دی قسم دو چیز آئی ہو جائے آلین میں این دے عمل کرن نال میں لکھائے مسلمان مومن آدمی دے اندر اللہ روب پیدا کرنے دے والا جتنے چیزاں سامنے آویں جتنا طاقت سامنے آویں ایک کلمے دا روب اللہ ایڈا رکھے۔ مسلمان دے نا دا روب اتنا ہے کہ سارا طاقت پاش پاش تھی ویجن، لیکن گال ہے کہ بندہ حقیقی تے سچا تے کھرا مسلمان مومن ہوئے تا۔ میں آپ کو نہیں بیٹھا دا، میرے محبوب دا فرمانے ہو میری امت دے لوگو، میں محمد تو آنے اندر دو چیزاں نہیں دے دینا پہ بس۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑا چیز ہے؟ چھوڑو میرے نبی دا فرمان، فرمایا ترکت فیکم امرین لن تذلوا ما تمسكتم بهما کتاب اللہ و سنتی۔ او میری امت دے لوگو، میں محمد کو صلی اللہ علیہ وآلہ وسلم تو انے اندر دو چیزاں چھوڑتے ویدا پیاں، جب تک نہ دو چیزیں کو مضبوطی دے نال پکڑے راسو۔ اللہ دے نبی دا فرمانے ہو میرا امتیا ہرگز تو کی نہیں گمراہ نہ تھی سی، ہرگز تو پریشان تے حال و حال نہ تھی سی۔ سونا اللہ دا نبی دو چیزاں کے جائیں اللہ دے پاک پیغمبر دا فرمانے دے کتاب اللہ و سنت رسول اللہ۔ ایک اللہ دی کتاب دوجی میں محمد رسول اللہ دا خطاب، ایک اللہ دا قرآن، دوجا میں محمد رسول اللہ دا فرمان، ایک اللہ دی کتاب، دوجی میں محمد دی سنت۔ مسلمان مومن آدمی تو اتنے تک پکا راسی مضبوط راسی جب تک نہ دو چیزیں کوئی اپنے سینے دے نال لا لا کے ٹردا راسی۔ آج آپ غور کروں،
اللہ دے قرآن تے کتنا عمل لے، سونے نبی دے مٹھڑے فرمان تے کتنا عمل لے۔ قرآن کنڈ دے پچھوئے، نبی دی سنت بھی کنڈ دے پچھوئے، تاں ہو جائے حالات ماں پیو دا آپس دی اندر پترے دا پیو نال جھگڑا، پیو دا پترے نال جھیڑا، بھراویں دا بھراویں نال جھیڑا، بھینی دے بھراویں نال جھیڑے، ہمسائے دا ہمسائے نال جھیڑا۔ اللہ معاف کرے، ایو جائے حالات آ گئے کہ اللہ معاف کرے، بندہ توبہ توبہ کرے دے جدو لوگے نے اللہ دے قرآن تے عمل کیتا، مٹھے مدنی محمد دے مٹھڑے فرمان تے عمل کیتا، اللہ دا قرآن بول پوے تے آکھے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ او دنیا والو، محمد اللہ دا سچا رسول ہے تے جڑے لوگ میرے نبی دے رلین انہاں دا کم کیا ہے کہ قرآن تے عمل کرن والے، مٹھے مدنی محمد دے مٹھڑے فرمان تے عمل کرن والے، ول انہاں دا ایمان اتنا اچھا ہے، انہاں دا کردار اتنا لائے کہ کافرے تے سخت لیکن ایمان دا رشتہ انہاں دے درمیان اتنا عظیم ہے کہ رحماء بینہم۔ مسلمان مومن آدمی توجہ، انہاں دا کردار قرآن بیان کرے دیا دے رحماء بینہم، انہاں جا آپس دی اندر لڑایا نہیں بلکہ ایک دوجے نال رحم دل، بلکہ کھنڈ تے کھیرن، شیر تے شکرن۔ میرے نبی دی آون تو پہلے اتنا جا لڑایا ہاں، اتنی لڑائی، ایک قتل دے بدلے 1000 قتل لے، ایک لڑائی دے بدلے کئی 100 سال لڑائیاں چل جائیں۔ اللہ دے پاک پیغمبر دے آون تو پہلے انہاں دے حالات ہی ہو جائے ہن، اگر میں غور کرا دے دا تے انہیں لگ دے کہ وہ جائے حالات ہی دور دی اندر آ گئے جڑے میرے نبی دے آون تو پہلے یار بیٹی دا حیا کوئی نہیں ہا، ماں دی عزت کوئی نہیں ہے، پیو دی عزت کوئی نہیں، بھینی تے بھراویں دی عزت کوئی نہیں، اللہ معاف کرے، وڈے دا حیا کوئی نہیں، چھوٹے تے شفقت کوئی نہیں، پیو ماں دی قدر کوئی نہیں، رشتہ داریں دا لحاظ کوئی نہیں۔ اے سارے معاملے میرے نبی دے آون تو پہلے ان جدو اللہ دا نبی آیا، جدو اللہ دا قرآن آیا تے انہاں لوگاں نے رب دے قرآن تے میرے نبی دے فرمان تے عمل جو کیتا، اے بیماریاں ساریاں مک گیاں تے ول ابے تے اماں دا اتنا لحاظ کریں دے، بھینی تے بھراویں دی اتنی پیار کریں دے، آپس دی اندر ایو جئی محبتاں کریں دے کہ قرآن آ کے رحماء بینہم۔ لیکن شرط ہے کہ قرآن تے اللہ سارے قرآن تے عمل، میرے نبی دے فرمان تے عمل، یا زندگی جڑے بندے گزارے ول جنہ گزاریے اللہ دا قرآن انہاں دے کامیابی دے اعلان کریں دے تے آدے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اللہ دے پاک پیغمبر دے آون تو پہلے تو قرآن دے ان کانوا من قبل لفی
ضلال مبین. میرا سونا نبی آ تیرے تے میرے قرآن دے آون تو پہلے لوگ گمراہ اے لوگ پٹھے راہ تے ان. جدوں میرا قرآن آیا ایڈو تو میٹھا میں منہ میرا جوان آیا ول میں قرآن چلان پہ کرے دا ایو جائے لوگے وچوں کامیاب پیا بندہ ہے بھی کوئی نہ. میرے نبی دے آون تو پہلے قرآن آدھے سارے گمراہ ہیں. یہ لوگ کون ہیں؟ گمراہ. جدو قرآن تے میرا نبی آیا انہاں لوگاں نے قرآن تے میرے نبی دی گال تے عمل کیتا. بل قرآن آدھے انہاں جہاں کامیاب تے کامران ہے بھی. بیٹی نال کیا کرے گے؟ اللہ معاف کرے دھی آئیے دنیا تے آئیے ان کو جیون دا حق نہیں. سدھا کھڈا کھٹے دل قبر کھدے دل تے نیانی جڑی 2 یا 4 جہاڑے دیے یا گھنٹے دیے قبر دی اندر دفنا دے دل. قرآن بولیں دے آدھے جہاڑا قیامت دا ہونا ہے. اذا الموءودۃ سئلت بأي ذنب قتلت. قیامت والے جہاڑے اللہ دھی کو میدان حشر دے اگوں کھڑے سے تے اللہ پوچھ سے او فلانے دی دھی جی میرا اللہ تے کو پیو نے کیڑے گناہ دے نال قتل کیتا تے زمین دے اندر دفن کیتا. ول جہاڑے قیامت دے سامنے کھڑے ہو سن. اللہ دے پاک پیغمبر دے دور دا ایک بڑا عظیم واقعہ ہے. ایک بندہ میرے نبی دی خدمت دی اندر آمدے آدھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے محمد دا کلمہ پڑھے مسلمان تھی گیا لیکن زمانہ جاہلیت دے اندر میں کنو ہی ہو جائے کہ وڈا گناہ تھا. میرے نبی نے فرمایا کی ہو جائی گناہ کی تھی. اللہ دے نبی دے پچھن دی دیر ہے تے جوان رو پندے اکھی وچوں ہنجو دی بہارے. اللہ دے نبی بڑے شفیق تے رحیم پیغمبر. سبحان اللہ. آنکھو چاہ میں جس ویلے حضور دی سیرت تے حضور دی رحمت کو پڑھدا نا ایمان تازہ تھی ویندے. خدا دی قسمیں ایہو جا رحیم پیغمبر اللہ ہی امت کو عطا کیتے. قرآن بھی آدھے ما ارسلناک الا رحمتا للعالمین. او دنیا والو جہان سارے واسطے میں اپنے میٹھے بدنی محمد کریم کو رحمت بڑھا کے بھیجا ہے. تا میں داراں دا اللہ دے نبی دے آون تو پہلے اندھیرا ہی اندھیرا گمراہی گمراہی ضلالت ہی ضلالت ظلمت ہی ظلمت. جدو قرآن تے میرا نبی آیا ہے تے اے ظلمت تے گمراہیاں ختم تھی گیا. پر جتھا میرا نبی قدم رکھے دین اوہ جگہ رحمت والی ہے. جتھا میرے نبی آمن اوہ جگہ روشن تھی ونجے. اس لیے شاعرہ دے قدم قدم پہ برکتے نفس نفس پہ رحمتے جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا. قدم قدم پہ برکتے نفس نفس پہ رحمتے جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا. جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا. جتھوں میرے نبی رکھن قدم او جگہ رحمت والی او جگہ برکت والی او جگہ شان والی او جگہ مقام والی مرتبے والی. تے قرآن بھی آکھے میرا پیغمبر یا ایوہ النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. آخو سبحان اللہ.
قرآن پڑھی جے تو سبحان اللہ جڑا چست مزہ اللہ دے قرآن چے کئی بئی گالے چ کوئی نہیں. فرمایا میرا سونا میں تے کو توحید دا گواہ بڑھائے، میں تے کو مبشر بڑھائے، میں تے کو نذیر بڑھائے، میں تے کو دائی اللہ بڑھائے. میرا سونا اے اندھیرا جو چھا کھڑے، میرا پیغمبر اے ظلمت جو تھی کھڑی ہے، ہی اندھیرے ختم تا تھی وڑن کہ میں تے محمد کو سراج منیر بڑھا کے بھیج دیتا ہے. آئیے بندہ بیٹھے حال شروع کی تس نبی سے فرمایا کیا ہے رو دی اتنا خیر ہوئے. آدھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم توجہ، میری بیوی حمل نال ہے تے میں اپنی زال کو آنکھ تے گیا اگر پتر جاوے تے اون دی اے خوشی کرنی ہے میرے تو کیسو این کرنا ہے فلانا کرنا ہے. اگر دھی جا پوے تے میں آکھی ویندا جلدی نالو کو فلانی جگہ تے کھڈا کھڑتے پور دے وڑا. آج بھی کچھ لوگ ہی ہو جائیں دھیری دی جاون نال منہ خراب کرے نا. میرے کئی واقعات ہیں، میں ملک دے اسے کونے کونے گھومدا رہا نا. ملکے شہر دی گال ہے پچھلے جاڑے دی، میں باوضو بیٹھا قرآن میرے سامنے ہے. سہیل مارکیٹ علاقہ ایک اتھو ایک بندہ میں کنے آیا جو میں دھی پر نئیے تے گھر گھن آیا جواٹر کو اطلاع دیتی ہے کہ تیرے گھر دھی بئی ہے. وہ کہ میں نہیں امدہ دیکھن میں نہیں امدہ، میں تو سوچی بدام پتر جم سے آج نہیں ہو. میں پہلے آسم لگتا ہی رہے جی ماحول اللہ دے نبی دے آون تو پہلے وہ حال تھی گیا. دھی جاون لال منہ خراب نہ کری، تے کو کیا خبر جیڑا تو پتر منگدا پیا ہوندی تے فیصلے رب کریں دے. جیڑی اللہ تے کو دھی دے دے پتہ نہیں کئی پترے کنو آلہ ہوئے تے تو زال دے اتے بیوی دے اتے اللہ معاف کرے کبڑی دا ہے تے گالی مندے کڑھے دائے. تو تا دھی جوے دی تے فلانا اللہ دا قرآن ہے میرے دکھائے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر. اللہ دا قرآن آسمان و زمین دا مالک کون؟ گونج آوے گونج. ایک بھی گال کرم چاہنا ذمہ بیٹھو ماشاءاللہ. اللہ دا قرآن دے آسمان زمین دا مالک کون ہے؟ سارے آلاؤ آپ آدھو میری زمین ہے اللہ دے میری ہے. ان کہیں قرآن دی منو یا ذمہ دار دی؟ قرآن دی نا. قرآن دے آسمان زمین دا مالک کون ہے؟ ذمہ دار ہے میری زمین ہے. میں تے کوئی تو ٹریکٹر نہیں لگاون دے، میں تے کوئی تو پانی نہیں لاون دے وڑا، میں تے کوئی تو بننے کنو لنگھڑ نہیں دے وڑا. میں ای کرنا ہے فلانا کرنا ہے. نہ ظلم کیتا کر اللہ دی مخلوق تے. میرے سامنے کئی واقع علاقے بدلی دے واقع جنہ لوگے نے کماند نہیں ٹپاون دیتا او بیچارہ سر تے چاہتے 2 ایکڑ کماند چاہتے. قیامت جہاڑے اللہ پوچھ سی زمین دا مالک میں ہم تو میری مخلوق کو لنگھن نہ دیتا آوی جواب ہے اس واسطے لوگیں کو اپنے راہ کنو ٹپن دیتا کر. میں خدا دی قسم آدھا ودا پورے ملک کہ دنیا لوگے واسطے اللہ دی مخلوق واسطے راہ کھول. رب محمد جنت دا راہ تیرے واسطے کھول دے.
اللہ دی مخلوق کو لنگھڑ دے جہاڑے قیامت دے رب تے کو دیکھ سے کہ وہ بندہ نہیں جڑے میری مخلوق تے رحم کریں دا وج وہ میرے نبی دا امتی ہے اج رب محمد تیرے تے رحمت کیا کرنے تے آپا بڑے نانگ تے متکبر تے تکبر تے دھاڑ دھاڑے میری زمین تے میری جائیداد تے میرا فلانا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر برکت والی ذات اللہ دیئی اے ملک بھی اللہ دئی ملک بھی اللہ دئی تیری زمین نہیں تیرا جائیداد نہیں تیرے راہ نہیں للہ ملک السماوات والارض آسمان و زمین دا مالک اللہ ہے جے کو چاوا دھیری دیوا جے کو چاوا پتر دیوا جے کو چاوا ہکوڑے دیوا جے کو چاوا دورے دیوا جے کو چاوا جوڑے دیوا جے کو چاوا رلا ملاتے دیوا جے کو چاوا کلہ دھیری جے کو چاوا کلے پتر جے کو چاوا رلا ملا جے کو چاوا ہکوڑے جے کو چاوا جوڑے قرآن کڑا اعلان کریں دی وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا جے کو چاوا تالا مارا پانچ بڑاواں دنیا ساری کٹھے تھی ونجے مولوی سارے کٹھے تھی ونجن پیر سارے کٹھے تھی ونجن ڈاکٹر سارے کٹھے تھی ونجن علاج معالجے شروع کر دیو جب تک میں نہ چاواں نہ دھی جوا سکدے کوئی نہ پتر دے سکدا کوئی کونے دیون والا جدو دھیری تے پتر رب بڑے دے وہ تو کیوں زال تے سوچا چاہیے دھیری جمیں دی آکھے دھیری جب پیدا کریں دیئے یہ فلان کئی بدبخت اللہ انہوں کو ہدایت دے وے دھی جو جائیے زال کو طلاق دے چھوڑیے میرے سامنے واقعات چھوڑو یہ آگا بندہ آیا کھڑے نبی سے کہ سوڑا میں آچھم زال کو پتر جا پوے تو ان دیا فلانا خوشیاں تے این کرنے تے فلانا کرنے جی میں آج آپا ودے کرے نو نرات نہ تھی تو پتر جاوے خوشی کرے نو آسائیں چھٹیاں کرے نو ولا ختنے دی شادی کرے نو یہ جائز کونی حرام ہے ختنے دی شادی کرنا جائز اللہ سارے پریشان تھی کیونکہ مولوی کی نمی گال نہیں پوچھو تمام علماء تو ختنے دی شادی جائز کو نہیں جہاڑے قیامت دے سونے نبی کو سامنا کیویں کرے سی نبی سی کہ اپنی زندگی ختنے دے شاجا کیتے امت کھڑی کریں دیے جہاڑے قیامت دے مٹھے مدنی کو کیویں منہ نکلے تو اللہ دے نبی دے پچھو ٹر سود کامیابی ہے سونے نبی کو کنڈ دے سود ناکامی ہے بس یہ گال چمکاؤ اے ختنے دا شاجا اے چھٹیاں اے سلانے سارا اے سارے انگریزے جا رسمہ اے چھٹی کرنا ہندو دی رسم میں میرے نبی دی کیا طریقہ آ سناوا میرے نبی دا نواسا جائے جیدنا حسن اما فاطمہ دا لختے جگر رے نور نظر رے نبی صحیح خوشی دا اظہار فرمائے اللہ دا شکر ادا کیتے سبحان اللہ سونے نبی فرمائے علی جی سونا کیا نہ سوچی کہ میں نہ رکھنا ہے حرب دا معنی پتہ کیا ہے حرب دا معنی جنگجو کیونکہ حضرت علی خود جنگجو تے بہادر بڑے بہادر حضرت علی صحیح ہاں فرمایا میں نہ رکھنا ہے حرب میرے نبی فرمایا نہ علی میں اپنے پتر دا نام آپ رکھے سا کیا سونا سنیے گا نبی سے فرمایا نہ حسن تو نبی سے فرمایا میں اپنے نویاسے دا عقیقہ کرے سا میرے نبی دی سنت عقیقہ کرنا ہندو دی طریقہ چھٹی کرنا یہ گالی ودا کرے دا مسلمان مومن آدمی اب اپنے آپ کو جھجوڑو جو کہرے پتہ ٹور پیو نبی دا طریقہ الو نبی دا طریقہ سارے الو سارے نبی سیدہ عقیقہ طریقہ عقیقہ تے ہندے دا طریقہ
ہن آپا اپنے اندر دیکھوں آپا عقیقہ کریں دوں یا چھٹی اللہ چھٹی کریں دوں کہیں کو پاد دیتے تھے سونے نبی دی سنت کو یا ہندی دی اس طریقے کو جہاڑے قیامت دے سونے نبی دے مٹھے لگنا سچا گالیاں تے کھریاں گالیاں پوچھو جے کو مردی پوچھو سونے نبی دا طریقہ عقیقہ یا چھٹی خدا دی قسمیں ہر مسلمان مومن آدمی دی زبان تے ہو سے محمد دا طریقہ عقیقہ کرنا ہے نبی سے عقیقہ کیتے نا حسن رکھے ون سال بعد اللہ نے اماں فاطمہ کو دوجا پتر دیتے نبی سے فرمائے نا آکے سی حرب سونے نبی فرمائے نہیں نہیں نام ہے آپ رکھے سا سونا کیا سوچے فرمایا حسین میں نے تو کیسو حضرت حسین دے پیدا تھیون تو پہلے او دادے آدم تک کہیں دنا حسین کوئی نہیں اے سونے نبی دا نواسا اما فاطمہ دا پتر جایا میرے نبی حسین نہ رکھی والنبی سے فرمائے میں عقیقہ کرنا ہے عقیقہ کیتے پتر جاوے دو بکریاں دھی جاوے ایک بکری اے میرے نبی دا طریقہ میرے نبی دی سنت توجہ میں کنے اللہ دے نبی فرمایا حسین کو چاہو حسین چوی جائے فرمایا کئی کو گھٹی اماں لے دیئے کئی کو گھٹی بابا لے دائے کئی کو گھٹی نانے لے دے کئی کو گھٹی مولی صاحب لے دے او دنیا والو مادہ اہل بیت دی محبت دے اندر حسن و حسین ہیں جڑے دنیا تے ہیں نا بھی میرے نبی رکھے آئے تے گھٹی بھی میرے نبی لئیے کئی کو گھٹی پانی دی کئی کو گھٹی کھجور دی کئی کو گھٹی زمزم دی کئی کو گھٹی ماکھی دی حسن و حسین ہیں جے کو گھٹی میرے نبی نے اپنی لعاب دی دیتی ہے میرے نبی اپنی زبان چسائی ہے او قربان ونجا اے شان والے حسن و حسین جو دنیا تے ہیں انہاں دی پہلی جڑی غذا بڑی ہے وہ میرے نبی دا لعاب ورما کینو انشاءاللہ موقع بڑھیا تو آپ کو سنے تھا حضرت حسین دا شان خدا دی قسمیں ایڈی محبت میرے نبی دی حسین لیکن گال ہوا حضرت حسن و حسین پیدا تھے حضرت علی اما فاطمہ میرے نبی دے صحابہ تے خود اللہ دے نبی نے عقیقہ کیتا ہے چھٹی نہیں کی تھی اور مسلمانوں اور نوجوانوں اور جام صاحبو خان صاحبو کامیابی چاہدوں میں بھی تو ساوی تے محمد دا طریقہ کرنا ہے سونے نبی دی سنت تے عمل کرنا ہے سونے نبی دی رسم اپناونی ہے غیر دی رسم کوئی نہیں اللہ دے نبی نے اپنی بیٹی دی شادی فاطمہ بی بی دی شادی کیتی ہے اما فاطمہ دی شادی کر کے او نوجوانوں او جان صاحب غور کرنا میرے نبی نے اپنی دھی کو پرناتے امت کو پیغام دیتے او میری امت دے لوگو دھی ایویں پرنی جو جیویں میں محمد فاطمہ پرنے تے حضرت علی دی شادی کر کے میرے نبی نے امت کو پیغام دیتے پتر ایویں پرنی جو جیویں میں محمد اپنے بھائی علی کو پیا پرنے دا تے آپ جب تک ٹرالے دے ہوتے ناچ گانے نہ کروں تو شادی نہیں تھی دول دھمکے نہ وجہوں تے شادی نہیں تھی ناراض نہیں تھی بڑا اے میرا فرد ہے آکھنا پتہ نہیں اللہ یہی مجموعے چو کتنے لوگ اللہ راضی تھی پوے تے اللہ ہدایت نال مالا مال میں جو مسئلہ چھپاواں جہاڑے قیامت دے سونے نبی دی متھے لگنا اللہ دے سامنے کھڑا تھی وڑا میں کو خبر ہے کیا معاشرے تھیندا پہ دول آپا گانے بجانے اپنا شادی کو 10 جہاڑے 20 جہاڑے دے رہے تے پہلے کم شروع تھی گئے نا ای نہ کر شادی قریب آوے تو گھر ج رب دا قرآن پڑھ رات کو تہجد واسطے اٹھی ساری رات دول وجے ساری رات تھال وجن ساری رات اماں بھینی بیٹیاں اللہ معاف کرے گانے تے سحرے آکھن میرے نبی فرمایا عورت چلے ٹرے او دی پازیب دی آواز گھر دی 4 دیواری کنو باہر آپا کتا کھڑو کے اللہ
اسا سارے کو سونے نبی دے پیچھے چلن دی توفیق عطا بس یہ گال ہے بیا میرا مسئلہ کوئی کو نہیں یہ ودا کرے دا یارو چھوڑو سارا رسماں چھوڑو سارے غیر دا رسم اپناؤ تے میٹھے محمد دی رسم تے عمل بی بی فاطمہ جنت تے عورتیں دی سردار ہے اللہ سارے اما فاطمہ جنت دے عورتیں دی تے میرے نبی جنت دے عورتیں دی سردار دی شادی کیویں کیتی ہے آپا فاطمہ بھی اما فاطمہ دی شادی کو دیکھوں یا آپا اپنے رسمہ کروں اللہ سارے رسم جڑی اوہو جڑے میرے نبی کیتی ہے یہی آپا کھڑے کریں دیوں اللہ عمل دی توفیق دے آئیے گال نہ رہ ونجے واقعہ شروع اچھا بندہ دے پتر جاوے مر دیکھو تئیں خوشی کرنی ہے دھی جاوے تیوں کو قبر چ دفنا دے ہونا ہے کھڈا کھڈنا ہے میں ایک تے ٹر گیا چل پیا تے میں کہیں بے ملک دی اندر گیا تے واپس ولدا میرے گھر دے اندر ہے کہ 8-9 سال دی بچی ودیے میں اپنی بیوی کو پوچھے کون ہے تے میری زالا دیے ہمسائیں دی دھیے ایک جہاڑے 2 جہاڑے 3 جہاڑے 4 جہاڑے ہفتہ امدیے اتنی خوبصورت بچی ہے میری ریو دے نال محبت تے انس تھی من لگے تے میری بیوی دے دیے جس ویلے کو اپنے دھی نال محبت تے انس تھی گے ایک جہاڑے سڑے دیے دیا دیے آمد کو حقیقت دساواں جس ویلے تو کیا ہے پیا تے جہاڑے پورے تھے ہاں تے اللہ نے بیٹی دیتی ہے تے ماں کو قبر چ کھڈا کھڈ تے پوروایا کوئی نام ایویں ہاویں لوگے کو دکھاون واسطے کھڈے تے کھٹے ہم لیکن اپنی ہی دھی کو لکا لکا تے پلیندی رہ گئی کہیں ویلے کمرے وچ کہیں ویلے کیرے کونے وچ کہیں ویلے جھوپڑے دی اندر میں اتنے جتن تے طریقے کیتے اپنی دھی کو بچاون واسطے کئی طریقے بچ ونجے تے میں ہم سے کو آکھی کھڑیاں اے ٹر دی پی ہم بے دی پی ہم کتھوں مل گئی ہے تے آج تے کو حقیقت پہ دسے دیا اے دھی کہیں دی کوئی نہیں یا اپنی نیاڑی ہے دھی بس میں گال کیتی ہے میری بیوی نے جو ہی میں سنے بس میرے دماغ جے گال ہے شیطان سوار تھی گئے تے میں 2-4 اپنی بیوی کو بھی مارن تے انہیں پی گیا تے میں اڑا کے ان میں کوئی طریقہ اپناواں کہیں 7-8 سال دی بچی کو قبر دفناواں میں دیدا رہ گیا 2 جہاڑے 4 جہاڑے بعد ایک جہاڑے میں سویرے سویرے اپنی دھی کو تیار کی دے آج میں تے کو بازار گھن جلا آج میں تے کو چیزاں تے کھڑونے گھننے وا تے میری اکھیں دی اندر میری بیوی دے دی کھڑی ہے کہ دے تے کوئی چیز سوار تھی کھڑی ہے جس ویلے میں اپنی دھی دی باں کو پکڑے تے نال کہیں بہولا تے رسی نال جاتی ہے تے زال میری سمجھ گئی ہے جنہیں ٹریاں تے گھروں باہر نکلا تے میری بیوی بھج دی آئی ہے بوچھل رہا تے میرے پیرے دی اندر سٹے دیا دی اللہ دا واسطہ ہی ایک ماری نہ ہون تا وڈی تھی گئی ہے اگر تو مرے سی اتھیں چھوڑ دے یا جنگل دے اندر چھوڑ دے درندے کھا ونجن لیکن تو اپنے ہتھے نال اپنی دھی کو کھڈے کھڈ دینا پوری آدھے میرے اتے گوئی ہو جائی چیز شیطان سوار میں گیدے اپنی دھی کو پہاڑ نال پکڑے داتے ٹردہ گیا جنگل دے اندر گھن گیا بنتے ایک جگہ تے میں کہیں نال کھڈا کھٹن شروع کیتے کھٹیں دا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معصوم میری دھی اتنی پیاری جس ویلے میرے پیرے تے مٹی آوے ہاں وہ بوچھل رہا تے میرے پیرے تے مٹی صاف کریں دی
تے نال نال سوال بھی کرے دی ابا کھڈے کیوں کھٹے دی تے میں کوئی جواب نہ دیوا میں بے دا رہ گیا اتھیں آ کے بڑھیج گئے اللہ دے نبی پوچھا ول کیا کیتو تھی چپ تھی ویندے ول میرے نبی پوچھا ول کیا کیتو ول اگلی گال کریں دے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی اکھی وچوں وی ہنجو صحابہ وی روندن میرا نبی پوچھا ول دسا گی تے کیا کیتو آدھے یا رسول اللہ جس ویلے کھڈا کھٹیج گیا او جی دی جاگ دی او روندی پیاری بچی کو پکڑتے میں ہوں قبر دی اندر چا سکیا ہوں کھڈے دی اندر چا سکیا ایڈو سٹیں دا پیام میں ہاتھ جوڑتی آدھی ابا میں کو دفن نہ کر میں کوئی تھئی مارنا ہی جنگل دی اندر میں کو چھوڑ دے میں پتے کھاتے گزارے کرے سا یا میرے نال جڑا کچھ تھیا میں بھی بھیجا لیکن میں کو دفن تے نہ کر لیکن میں یا رسول اللہ میرے اتے کوئی ہو جئی چیز سوار ہے میں دی گال نہ ڈٹھی کوئی ایک گال نہ سنیا میں اتھائیوں کو قبر دے اندر دفن کر کے اتے مٹی پا دیتی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس ویلے میں رات کو سندا وہ میرے سامنے آوے دیے تے ول عجیب گالی ہو جن یا رسول اللہ میرے اتے ہو چیز سوارے میں اٹھی بہدا اور رودا تے منظر تے وہ سارا سین میرے سامنے آوے دے میں تمہاری خدمت چاہیا کلمہ پڑھ گی دے مسلمان تھی گیا میرا نبی میں کو دسا کہ اللہ میرے یہ گناہ معاف کرے سے یا کوئی نہ میرے نبی فرمایا میرا یارا الاسلام یہدم ما کان قبلہا اسلام یو جا سابوڑے جڑا پہلے بندہ جڑے کم کرے والکلمہ محمد دا پڑھ کے مسلمان تھی ونجے اللہ پچھلے گناہ رحمت نال معاف کر دے میرے تقریر دا خلاصہ پورے بیان دا خلاصہ اج حال ایویں لگ دے جنہیں سونے نبی دے پہلے آون تو پہلے حال ہا اج بھی دھی جاون تے لوگ پریشان وہ بھی لوگ پیو ماں نال پیو دی بےعزتی کرن ماں دی بےعزتی کرن اج بھی دیکھ دوں اللہ معاف کرے چٹی داڑھی والا ابا اون دے سامنے نوجوان سوچا چاہی کھڑے ماں دی گت کو پکڑتے گھلیندا ودے اوے حال پہ آمدن دوستو آؤ قرآن تے سونے نبی دے فرمان نال یاری لوں آؤ اپنی زندگی کو ٹھیک کروں موت دا کوئی پتہ کوئی نہیں اجام اجمل دنیا کنو ٹر گئے کل میری واری ہے میری تیری واری ہے میری کہیں دی واری ہے آؤ پچھلے سارا چیزاں چھوڑوں قرآن نال یاری لوں سونے نبی دے فرمان نال یاری لوں قرآن تے عمل کروں سونے نبی دی سنت تے عمل کروں اگر بندہ یہ چیزاں کرے جا قرآن پڑھ دے قرآن تے عمل سونے نبی دی سنت تے عمل نیک عمل کریں دا ٹر گیا انشاءاللہ فرمائے ایڈو مرن دی دیری تے ایڈو جنت دی دروازے کھو تے اللہ تے او دے رسول دی نافرمانی کی تو میں نے دیکھ دینے کچھ آکھنا ہے کچھ آکھنا دے رسول اللہ پر سارے کو عمل دی توفیق دے سبحان اللہ تے جنہ عمل کر کے گزار گئن خدا دی قسمیں رنگ کالا ہے زبان تے لکنا تے ہونٹ موٹن چلدا زمین تے ہے قدمیں دی آہٹ جنت دے اعلی مقام وچ میرا محبوب کنے نال سڑتے اس بات شاعر آدھے خوب نام محمد خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں خوب نام محمد ہے اے دوستو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ موڑ لے دونوں عالم میں اس کا گزارا نہیں ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال
ظالمو تمہارا یہ غلط ہے خیال، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں، نسبت مصطفیٰ بڑی چیز ہے، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں۔ جائیں کو میرے نبی نال نسبت نہیں ہوندی بخشش بھی نہیں، تے سونے نبی نال نسبت ہی ہے کہ سونے نبی دی شریعت تے سنت تے عمل کرو، جائیں عمل کیتا کامیاب کامران، جائیں سونے نبی تے اللہ دے حکم دی نافرمانی کیتی ناکامی ہی ناکامی ہے۔ ہن جتنے بیٹھوں آج ارادہ چا کرو انشاءاللہ آج تو بعد 5 ٹائم نماز پڑھسو انشاءاللہ، ہوٹل کنو جان چھڑوے سو، ہاں فلم گانے بجانے سارے ٹک ٹوک تو پتہ نہیں کیا کیا چیزاں، سارا جاڑا نوجوانوں موبائل چ لگے پیو۔ میں ہر تقریر اخیر چاہدا اج بھی آکھاں چاہ اے چاہیے دو نا ہر کوئی، ہاں اے ہر کہیں کنے میرے دیکھو اے دیکھو جام فیض غور کر میں کنے دیکھ اے دیکھ سارا جہاڑا پا سارے ای کریں دو الاؤ سارے اے انگلے کو تے ہتھے کو اے موبائل تے کتنی دفعہ لے دو، 100 دفعہ 50 دفعہ 40 دفعہ، جتنے بندے آئے بیٹھو آج میں کو جواب دیو کہ آج سارے جہاڑے قرآن کو کھولتے این کتنی دفعہ کیتے تھے علیہ دینے دے اے قرآن کو کھولتے اے انگل شہادت دی ای کتنے باری کیتی تھے تے آج سارے جہاڑے کل دے جہاڑے ہفتے وچ اے موبائل کو چوکھے باری کیتے تھے، جہاڑے قیامت دے ایو بدھائی کھڑا ہو سی، جائیں اے نال یاری لاتی ایو چھڑائی کھڑا، جائیں قرآن نال یاری لاتی ہے، حدیث دی الفاظ ان قیامت دا جہاڑا قرآن رب دی دربار چمسے آکھ سے اللہ اے فلانا تیرے نبی دا امتی اے سویرے اٹھ دہا میں کو کھلے دہا میں کو دیکھ دہا میں کو پڑھ دہا میں کو سینے نال لے دہا میں کو پھیار دے دہا، اللہ میں تیری دربار جایا کھڑا میں سفارش کریں دا اے سونے محمد دے امتی کو معاف۔ فرمایا اللہ قرآن دی سفارش قبول کرے سے، آکھو سبحان اللہ، کیویں قبول تھی سی جو تیری میری یاری قرآن نال ہو سے تا، ات رات کو 2 بج گئے تے جوان فلم دے دا پر، رات کو 1 بجے ابا اما آئے وہ پترا ہور تو سن پہ ڈھیر ٹائم چلو کہ بس تھوڑی جی میں دیکھ گینا، رات کو فلم دیکھتے سن دی، اگر ہی رات کو رات آخری تھی پئی موت آ گئی، جد نکل گئی، روح نکل گئی تے ول جہاڑے قیامت دی فلم چل دے ہوئے اٹھ سو تے رات کو ستے ہوئے سورہ ملک پڑھتے ستے ہوئے تے قیامت والے جہاڑے زبان تے تبارک اللہ دی واہ واہ ٹھیک ہو نبی سیدہ فرمانے جڑا بندہ جائیں حالچ مرسے قیامت والے جاڑے اللہ کو ہوں حالچ اٹھے سے، کیا خوش قسمتن جڑا طواف کریں دے مر گئے، کیا خوش قسمتن جڑے سونے نبی دے رودے دے سامنے فوت تھے، کیا ریاض الجنہ میں اکثر آدھا میں نماز پہ پڑھدا میرے اگو ایک بندہ نماز نہیں تھی ریاض الجنہ روزہ تھر دینا ایویں جو گے سجدے جو گے والا اٹھا کوئی نہیں جی موت آوے قرآن پڑھ دی آوے درود شریف پڑھ دی آوے ذکر کریں دی آوے ہاں نماز پڑھ دی آوے اے چیزاں کرے سو تے سوڑی موت ہم سے فرمایا جی زندگی گزرے سی موت ہو جائی ہم سی بل جہاڑے قیامت دے جڑا اتھائی آپا بجے سو وہ رہی اگی تے قیامت دے جہاڑے چیسو تے رہی رہاونی ہے زمیندار بیٹھو حل چلیں دو پانی لیں دو ہاں گندم رہیں دو این کی نہیں تھیا رہو کنک تے
جاوے جاؤ رہاؤ یعنی کنک تے جاوے مکئی رہوں مکئی تے جاوے کمان ای نہیں ایویں نہ تھی دے جرا کچھ رہے سوں او اچے سوں اے جڑی زندگی ہے میرے تک کو جٹ کی گال کرا اے زندگی زمینی ہاں اے اٹھنا بہنا تیرا میرا حال چل دے پن اے جڑا عمل پہ کرے دوں اے تیرے میرے بوٹے لگ دے پن جہاڑے قیامت دی دی رہی اللہ تے کو میں کو عطا کرے ان الذین آمنو پکی گالے وہ لوگ جنہاں نے کلمہ میرے نبی دا پڑھے وعملوا الصالحات تے نیک عمل کرے دے پن دنیا کو ٹرسن تو میں قیامت نے جہاڑے انہوں کو ونج میرا نبی دا امتیا کانت لہم جنات الفردوس نزلا جنت الفردوس تیری انتظار بھی کرے دی ارادہ کرو چاہ وعدہ نہیں کر ویندہ وعدہ میرا مدہ کرے تو پکا پورا کرنا پمدے سارے اللہ کنو منگو چاہ اللہ انشاءاللہ پین ٹائم نماز پڑھ سو قرآن دی تلاوت کرے سو درود شریف پڑھ سو ذکر اذکار کرے سو شراب کنو توبہ کرو ایک بدلی شرابی شراب زنا ہی زنا چوریاں ہی چوریاں ایاریاں ہی ایاریاں اللہ کیا کہیں دے اتے گال کروں میرا تو مزاج ہی کونی میں یہ ودا گالی کرے نا بس شراب تو توبہ زنا کنو توبہ پیو مادی نافرمانی کنو توبہ گندے کمے کنو توبہ تے رب دے قرآن تے عمل تے حضور دے مٹھڑے فرما شراب نہ پیتے بندہ نہ پیوے فرما اگر اے کپڑا ہے اے کو موٹر لگ پوے موٹر رکھ دو نا پیشاب لگ پوے جب تک دھوو نہ پاک ایویں شراب لگ پوے جب تک دھوسو نہ پاک نہ تھی سے شراب دا پیونا تے موتر دا پیونا برابر اگر کہیں کو نہ ملنے تو موٹر پی گی نہیں سمجھے کہ شراب پی گی لہذا شراب تو توبہ ایک گندے چیزیں کنو توبہ ہاں یہ چیزاں کم نہیں آویا یہ چیزاں بدھو کھڑے ہو سنی سونے نبی دی سنت چھڑائی کھڑی ہو سے بس یہ گالی امجن یہ موت دی تیاری ہے جام صاحب نے سندے پن جام اجمل ترائے سیاں کڑ کڑتے ولاوی مسیح تے ونتے اللہ دے حضور سجدے کرتے نماز پڑھتا ہاں ٹنڈی تے ٹوڑتے قربان منجا ای ہو جائے عمل جہاڑے قیامت دے کم ممسن نماز پڑھو قرآن پڑھو تلاوت کرو درود شریف پڑھو پیو ماں دا ادب کرو وہ نوجوانوں جتنے آئے بیٹھے ہو ابے کو اچھا نہ لاوی اما دے سامنے اچھا نہ لاوی بلکہ گردن جھکا دے ماں کٹ جو گھنے نا ولا دی گردن تلے سٹی کھڑی پیو مار جو سٹے ولا دی گردن جھکا تے کھڑی کنو اچھا ای ابے کو نہ دیکھی خدا دی قسمیں اتھیں تو جھکے سی قیامت ور جاڑے اللہ دے کو جنت جی میں جھکا تے ٹورا فرمایا پیو ماں راضی رب راضی رب راضی رب دا حبیب راضی پیو ماں ناراض رب ناراض رب ناراض تے رب دا حبیب ناراض رب تے رب دا رسول ناراض تھی گے پھکا نہ بچی رب تے رب دا رسول راضی تھی گے تے بیڑے پار تھی ویسے نہیں اللہ عمل دی توفیق